السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن أصدق الكلام كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها فإن كل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون۔ يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما۔ يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا۔ قال النبي صلى الله عليه وآله وسلم قال الله تبارك وتعالى في كلامه المجيد الذين آتيناهم الكتاب من قبله هم به يؤمنون وإذا يتلى عليهم قالوا آمنا به إنه الحق من ربنا إنا كنا من قبله مسلمين۔ أولئك يؤتون أجرهم مرتين
بما صبروا ويدرؤون بالحسنة السيئة ومما رزقناهم ينفقون۔ تمام قسم دی تعریفات، تحمیدات، کبریائیاں بڑائیاں دے لائق اور رب العالمین دی واحد ذات ہے۔ بے شمار ان گنت درود و سلام دی برکھا امام الانبیاء خطیب الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو، محترم دوستو، بزرگو، نہایت ہی قابل قدر، واجب الاحترام، پردہ نشین میری روحانی ماؤں بہنوں، انسان دنیا دے اتے ہر انسان اس بات دی خواہش رکھدا ہے کہ میں جو کر رہا اللہ رب العزت مینوں اس تو زیادہ عطا فرمائے، او دا مینوں کچھ زیادہ ہی رزلٹ ملے۔ ہر انسان دی خواہش ہے کہ جو بھی وہ نیکی کرے او دا انہوں دگنا کر کے ملے، اللہ رب العزت انہوں زیادہ عطا فرمائے۔ انسان دی نمازاں دی کوشش، انسان دے روزیاں دی کوشش، انسان دی زندگی دی محنت تگو دو صرف اس واسطے آ کہ اللہ رب العزت مینوں عطا کرے اور اس تو زیادہ عطا کرے۔ اس حوالے دے نال چند باتاں انشاءاللہ عرض کرنیاں نے۔ کہ اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید دے اندر بعض مقامات دو دا لفظ استعمال فرمایا ہے، جس طرح کہ والی من خاف مقام ربہ جنتان، جڑا بندہ اللہ دے کولوں ڈر گیا او دے واسطے اللہ نے دو جنتاں بنائیاں نے۔ اور انہاں دو جنتاں دے اندر بھی اللہ نے فرمایا کہ ہور بھی جنتاں نے۔ انسان دے تصور تو باہر نہیں چیزاں۔ اگے جا کے اللہ نے فرمایا، ایتھے فرمایا والی من خاف مقام ربہ جنتان، اگے اللہ نے جا کے بیان فرمایا وَمِن دُونِہِمَا جنتان، اس تو علاوہ اور بھی دو جنتاں نے۔ یعنی کہ وہ اللہ رب العزت دی اختیارات اور وہ دی قدرت کاملہ دی نشانیاں نے کہ اللہ رب العزت نے انسان واسطے یہ نعمتاں تیار فرمائیاں نے۔ کچھ اعمال ایسے نے جنہ دے کرن دے نال انسان کو اللہ دوہرا اجر دیندا ہے، اور وہ عمل سانوں بھی کرنے چاہیے۔ جڑی میں ابتدا دے اندر آیات مبارکہ پڑھی ہے نا، اللہ رب العالمین نے اس آیت مقدسہ دے اندر بیان فرمایا ہے الذین آتیناہم الکتاب من قبلہ ہم بہ یؤمنون، کہ وہ لوگ جنہاں نو اسی کتاب عطا فرمائی قرآن مجید تو پہلوں،
یعنی اہل کتاب یہودی اور عیسائی، اللہ رب العالمین نے فرمایا کہ انہاں دا اندے تے ایمان ہے، او دے تے ایمان رکھدے نے۔ وَإِذَا يُتْلَى عَلَيْهِمْ قَالُوا آمَنَّا بِهِ إِنَّهُ الْحَقُّ مِنْ رَبِّنَا إِنَّا كُنَّا مِنْ قَبْلِهِ مُسْلِمِينَ۔ فرمایا جدو انہاں دے سامنے قرآن پڑھیا جاندہ ہے نا، قرآن پڑھ کے کہندے نے کہ حق اے یہ حق اے یہ جڑا اللہ رب العزت نے آسمانہ تو نازل کیتا ہے، بے شک اسی اس تو پہلو بھی مسلمان سن، پہلے اہل کتاب سن اور سچے مومن سن۔ سچا مومن وہ ہوندا ہے جڑا نبی نو او دی شان تو نہ ودائے تے نہ کم کرے، نہ ہیرا پھیری کرے، نہ تغیر اور تبدل کرے دین دے اندر۔ جویں تورات اور انجیل دے اندر اللہ تعالیٰ نے اپنی نشانیاں نو اپنے پیغمبراں نو برحق کیا ہے، اوویں ہی منن۔ اللہ رب العالمین نے فرمایا اولئک یؤتون اجرہم مرتین، یہ وہ لوگ نے جنہ واسطے اسی دوہرا اجر تیار کیتا ہے۔ یہودی اور عیسائی اگرچہ وہ اہل کتاب نے، رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے آ جان تو بعد تے انہاں دا اپنے دین تے استقامت اختیار کرنا تو کوئی توقع نہیں بنتا، کیونکہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کوئی بھی دنیا دے اتنے یہودی ہے، کوئی بھی عیسائی ہے، او دے کان دے اندر آواز پہنچ گئی کہ آنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ میں اللہ دا رسول ہاں، میں آخری کتاب لے کے آیا ہاں اور میں خاتم الانبیاء ہاں، جن دے کان دے اندر آواز پہنچ گئی، چاہے یہودی ہے چاہے عیسائی ہے، کوئی بھی غیر مسلم ہے، آپ نے فرمایا کہ او بندہ ایمان میرے تے نہیں لے آندا، او بندہ جہنم دا ایندھن ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے کئی صحابی سن جڑے پہلوں عیسائی سن، اور نبی علیہ الصلوۃ والسلام دے کول آ کے انہاں قرآن نو ترجیح دیتی اور اپنے سابقہ دین نو چھڑ کے دین محمد نو ترجیح دیتی، اور اللہ تعالیٰ نے فرمایا کہ وہ کہندے نے ایہو ہی دین برحق ہے۔ اپنے مذہب نو چھڑنا بڑا اوکھا ہے۔ آج کسی عیسائی نو دعوت بندہ دے تے بڑی اوکھی گل ہے کہ وہ پیچھا ہوئے۔ من یرید اللہ بہ خیرا یفقہہ فی الدین، اللہ نے فرمایا، نبی علیہ السلام نے فرمایا کہ جڑا حق دا متلاشی اللہ انہوں دین دی سمجھ دیندا ہے، لیکن عیسائی نو یہودی نو دعوت دئیے وہ اپنے مذہب نو چھڑ کے اسلام قبول کر لے، بڑی اوکھی گل ہے۔ اج کل آپ اپنے تے نظر دوڑا کے ویکھ لئیے، کوئی بندہ اگر نماز غلط پڑھتا ہے، کوئی بندہ جناب قبراں دا پجاری ہے، کوئی بندہ جا کے چادراں چڑھاندا ہے، کوئی بندہ جا کے چڑھاوے چڑھاندا ہے، کوئی بندہ بکرے چھترے دیندا ہے، انہوں دعوت دے کے ویکھ لو، کلمہ تو پڑھیا ہے نا انہیں، وہ پیچھا ہونے دا نام نہیں لیندا، تے ایک بندہ جڑا ہے ہی ہور مذہب دا ہے وہ کیویں پیچھا آوے گا؟ بڑا اوکھا معاملہ ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا انہاں واسطے دو راہ جرے جڑے اپنے مذہب نو چھڑ کے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین نو اپنا دے نے، حالانکہ ہے انہاں دا مذہب بھی برحق سی، لیکن او ادوں سی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم دے آن تو پہلوں، بعد چ نہیں۔ مطلب یہ نہ سمجھ لینا کہ یہودی اور عیسائی ٹھیک نے، ہون نہیں ہو ٹھیک۔ اے آیات نبی علیہ الصلوۃ والسلام دی نبوت تو پہلے دلالت کر رہی ہیں کہ آقا علیہ الصلوۃ والسلام دی دور نبوت تو پہلو جڑے یہودی سن، جڑے عیسائی سن، وہ صحیح دین تے سن اپنے اپنے انبیاء دے مطابق، لیکن اللہ رب العزت نے فرمایا کہ جدوں نہ میرے پیغمبر دے قرآن نو سنیا، نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں رب دے قرآن نو سنیا، پھر وہ موم ہو گئے اور انہاں اس قرآن نو ترجیح دیتی۔ 20 عیسائیاں دا وفد حبشہ دے وچوں نبی علیہ الصلوۃ والسلام دے کول آیا صرف تحقیق کرنے واسطے،
کہ مکے دے اندر ایک شخص آیا ہے جنہا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم، اسی ذرا جائزہ تے لے کے آئیے وہ بندہ کہ ہو جائے۔ نبی علیہ الصلوۃ والسلام دے کول آئے، آقا علیہ الصلوۃ والسلام نے قرآن پڑھ کے سنایا تے 20 بندے اللہ نے مواحد بنا دیتے، آنسواں دیاں جھڑیاں لگ گئیاں، مومن بن گئے، مواحد بن گئے، اور نبی علیہ الصلوۃ والسلام دے ہاتھ تے بیعت کر کے مشرف با اسلام ہو گئے۔ دائرہ اسلام چ داخل ہو کے جدوں واپس جان لگے نا تے ابو جہل سی کہندا ویکھو ایک بندے دی تحقیق کرن آئے سی تے 20 بندے اندے غلام بن کے جاندے پے نے۔ ایک بندے دا جائزہ لین واسطے آئے سی، یہ بندہ صحیح ہے کہ غلط ہے، اور او دا جائزہ لین دی بجائے اپنے آپ نو گمراہ کر کے واپس جا رہے ہیں۔ یہ آیتاں انہاں دے بارے اللہ نے نازل فرمائیاں سی کہ لوگو تسی پریشان نہ ہو، تہاڈے واسطے میں 2 راجر تیار کیتا ہے کہ تسی اس دین تے ساجے، عیسائیت تے ساجے، اور اپنے دین نو اپنے مذہب نو چھڑنا کوئی سوکھی گل نہیں، لیکن تسی اس دین نو ترجیح دیتی ہے جڑا دین اخروی دین ہے، اور ایہو ہی دین برحق ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ یہ دا مطلب کی ہے؟ یہ دا مطلب لوگ یہ کہندے نے کہ اللہ تو علاوہ کوئی معبود نہیں اور محمد اللہ کے رسول ہیں۔ یہ ہیں تو مراد ہے کہ اللہ کے نبی موجود نے، اس ہیں تو مراد موجودگی نہیں، اس ہیں تو مراد ہے قیامت دیاں دیواراں تک جڑا دین چلے گا محمد رسول اللہ دا چلے گا۔ انہاں لوگاں واسطے 2 راجر ہے، اور امت محمدیہ واسطے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ رب العزت نے بدریہ وہی اعلان فرمایا، کنتم خیر امت اخرجت للناس تأمرون بالمعروف وتنہون عن المنکر وتؤمنون باللہ ولو آمن اہل الکتاب لَكَانَ خَيْرًا لَهُم مِّنْهُمُ الْمُؤْمِنُونَ وَأَكْثَرُهُمُ الْفَاسِقُونَ۔ اللہ رب العزت فرماندے نے اے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم، کنتم خیر امت اخرجت للناس، تیری امت جڑی ہے ساریاں امتاں دے اندروں میں بہترین بنا چھڈی ہے۔ انہاں دی خصوصیت کی ہے؟ اللہ رب العزت نے فرمایا وہ ساریاں امتاں دے اندروں میں بہترین کیوں بنائی ہے؟ تأمرون بالمعروف وتنہون عن المنکر، بے حیائی دے کماں تو روک دیے، نیکی دا حکم کر دیے، برائی تو منع کر دیے۔ وَلَوْ آمَنَ أَهْلُ الْكِتَابِ لَكَانَ خَيْرًا لَهُمْ، اللہ فرما دینے اگر اہل کتاب ایمان لے آون، قرآن نو قرآن مان لین تے تینو نبی مان لین، اللہ فرما دینے لَكَانَ خَيْرًا لَهُمْ، اونا واسطے بہترین چیز ہے۔ مِنْهُمُ الْمُؤْمِنُونَ وَأَكْثَرُهُمُ الْفَاسِقُونَ، اللہ فرما دے انہاں وچوں تھوڑے مومن نے، اکثر فاسق لوگ نے۔ امام الانبیاء علیہ السلام دے صحابی عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، آقا علیہ السلام نے فرمایا تہاڈا جڑا زمانہ ہے گزشتہ امتاں دے زمانے دے مقابلے دے اندر اینا کو زمانہ ہے، میرے آقا فرماندے نے اثر تو لا کے مغرب تک دا وقت جڑا ہے امت محمدیہ دا اینا کو زمانہ ہے، یعنی تھوڑیاں عمرہ دی طرف نہ آقا علیہ السلام نے پشین گوئی دیتی کہ میری امت دیاں عمرہ بڑیاں تھوڑیاں ہون گیاں۔ میرے آقا فرماندے نے پہلیاں امتاں دا زمانہ زیادہ ہے، تہاڈا زمانہ کم ہوئے گا، تہاڈا زمانہ انجے پہلیاں امتاں دے مقابلے دے اندر جویں اثر تو لا کے مغرب تک۔ میرے آقا علیہ السلام نے فرمایا تہاڈی مثال یہود و نصارہ دے مقابلے دے اندر انج دی مثال ہے جویں ایک بندے نے کئی لوگاں نو کم تے لایا تے کیا دوپہر تک کام کرو، ایک قرات دے بدلے تہانوں ایک قرات ملے گا۔ میرے آقا علیہ السلام نے فرمایا انہاں نو ایک قرات دتا جاندا ہے، وہ بندہ پھر لوگاں نو کام لگاندا ہے، کہندا ہے ہن دوپہر تو لا کے اثر تک کام کرو تہانوں ایک قرات ملے گا۔ میرے آقا فرماندے نے او پھر کام کر دینے
انہاں نوں ایک قرات ملدا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اس تو بعد امت محمدیہ دی باری آندی ہے، صلی اللہ علیہ وسلم اثر تو لا کے مغرب تک کام کردے نے، انہاں نوں 2 قرات ملدا ہے۔ تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے یہودیاں نے اعتراض کیتا، عیسائیاں نے اعتراض کیتا، اے عرشاں والے ربا وقت ساڈا بہتا سی، صبح تو لا کے دوپہر تک کام کیتا، ایک قرات ملیا۔ دوسرے کہندے نے اللہ جی اسی دوپہر تو لا کے عصر تک کام کیتا، سانو ایک قرات ملیا، لیکن امت محمدیہ نے عصر تو لا کے مغرب تک 2-2.5 گھنٹے دا وقت بندا ہے، صرف جناب اینا کو کام کیتا، انہاں نوں 2 قرات ملدے نے۔ اللہ دی ایدی وجہ کی ہے؟ اللہ رب العالمین فرماندے نے اے میرے او بندیو تہانوں ایک ایک قرات ملے آئے، پہلے ٹائم تو لگ کے دوپہر تک، دوپہر تو لگ کے عصر تک۔ کیا تہاڈے عطیے دے اندر کوئی کمی کیتی گئی ہے؟ کیا تہاڈی مزدوری دے اندر کوئی کمی کیتی گئی ہے؟ اللہ مزدوریاں دے اندر تے کمیاں نہیں آئیاں۔ میرے اللہ فرماندے نے یؤتیہ من یشاء، اے تے اللہ دا فضل، اللہ جنوں چاہے زیادہ عطا فرما دے وے۔ یہ امت محمدیہ دی مثال ہے، دو راجر ہے امت محمدیہ دا، ہر کام دا ہی اللہ نے 2 راجر رکھے ہے، لیکن شرط یہ کہ اللہ اور اس دے رسول دے حکامات کو تسلیم کرے، او دے مطابق عمل کرے۔ او دے واسطے 2 راجر اللہ رب العزت نے تیار فرمایا، اور اللہ رب العزت دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث نبوی، کائنات دے سردار پیغمبر علیہ السلام نے فرمایا 3 بندے ایسے نے اللہ رب العزت نے انہاں واسطے 2 اجر عطا فرمایا ہے، 2 اجر تیار کیتا ہے۔ ایک او بندہ جڑا اہل کتاب دے وچوں ہے، جیسا کہ میں پہلے آیات مبارکہ تلاوت کر چکے ہاں، میرے آقا علیہ السلام نے فرمایا ایک اہل کتاب دے وچوں انسان ہے، اور جدوں دے سامنے قرآن پڑھیا جاندا ہے اپنی عقیدے نو چھڑ دیندا ہے، اپنے مذہب نو چھڑ دیندا ہے، نبی آخر الزمان تے ایمان لے آندا ہے۔ اللہ رب العزت دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا او بندہ اللہ رب العزت نے دے واسطے 2 اجر عطا کیتے نے، اللہ نے 2 اجر تیار کر چھڑے نے۔ دوسرا او بندہ جڑا غلام ہے، مالک دا صحیح حق ادا کردا ہے، او دے بندیاں دا بھی صحیح حق ادا کردا ہے۔ اللہ رب العالمین دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ نے او دے واسطے بھی 2 اجر تیار کیتے نے۔ تیسرا او بندہ جن دے کول ایک لونڈی ہے، انہوں ادب سکھاندا ہے، انہوں تعلیم سکھاندا ہے، میرے آقا فرماندے نے پھر اس تو بعد انہوں آزاد کر کے او دے نال نکاح کر لیندا ہے، او دے واسطے بھی اللہ نے 2 اجر تیار کیتے نے۔ اپنا مذہب چھڑنا بڑا اوکھا ہے، اپنے رسم و رواج اسی نہیں چھڑ دے، اپنے رسم و رواج چھڑن تے تیار نہیں۔ ابراہیم علیہ السلام نے جو دعوت دیتی کافرانوں، وہ کہندے سی نحن وجدنا آباؤنا، اسی تے جناب اپنے باپ دادیاں نوں اندے تے پایا سی کیویں چھڑ دئیے۔ اج کل بھی کسی نو کہیے ذکر و اذکار دے معاملے دے اندر، نمازاں دے معاملے دے اندر، عقائد دے معاملے دے اندر، وہ کہندے نے ساڈے بڑے کملے ہی سن، تو بڑا مولوی آ گئے۔ اسی اپنے عقائد نو نہیں چھڑنا، اسی اپنے آباء و اجداد دے دین نو نہیں چھڑنا۔ اللہ تعالیٰ نے کی فرمایا جڑے اہل کتاب لوگ دائرہ اسلام جو داخل ہوئے میرے نبی تے ایمان لے آئے، انہوں نے پریشان نہیں ہونا چاہیے، میں انہوں واسطے 2 اجر تیار کیتا ہے۔ اگلی حدیث رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پیاری بیوی سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا الماہر بالقرآن مع السفرۃ الکرام البررہ والذی یقرأ القرآن ویتطاع فیہ وہو علیہ ساق لہو اجران
मेरे और तुहाडे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस सही मुस्लिम दे अंदर आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया अल माहिरु बिल कुरानी मअस सफरिल किरामिल बाररा, जड़ा कुरान दे अंदर माहिर है यानी कुरान दे अंदर माहिर हाफिज़े कुरान कारिए कुरान, अल्लाह रब्बुल इज्जत दे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने कि जड़ा बंदा कुरान दा माहिर है, कुरान नु तलफ्फुज़ दे नाल पढ़दा है, कुरान नु सोच समझ के पढ़दा है, जिन्हों अल्लाह रब्बुल इज्जत ने कुरान दी समझ अता कीती है, मेरे आका फरमांदे ने ओ ते मुअज़्ज़ज़ फरिश्तियां दे नाल होएगा। कल क़यामत दा दिन होएगा जड़ियां सीटां अल्लाह फरिश्तियां नूं देगा, जड़ियां नशिस्तां अल्लाह फरिश्तियां नूं देगा, उन्हां दी बराबर ते नशिस्तां जड़ियां ने माहिर कुरान नूं मिलणगियां, उहदे बराबर ते मिंबर जड़ा मिलेगा माहिर कुरान नूं मिलेगा। ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने अगली बात बड़ी प्यारी फरमाई है, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमांदे ने वल्लज़ी यक़रउल कुरान व यततअतअ फीही व हुवा अलैहि साक, जड़ा कुरान पढ़दा है ते कुरान मुंह दे उत्ते नहीं चढ़दा, अटक अटक के पढ़दा है, बार बार कोशिश करदा है फिर अड़दा है, बार बार कोशिशां करदा है फिर अड़दा है, बार बार कोशिशां करदा है, जुबान दे अंदर लुकनत आई है ना, कुरान कभी पढ़िया नहीं था ना, बार बार लुकनत आंदी है, बार बार कुरान पढ़दा है, अड़ अड़ के पढ़दा है, जिथे एक बंदा अद्धे पौने घंटे दे अंदर पूरा सिपारा पढ़ जाता है, ये बंदा जनाब 1.5-2 लेना ही पढ़दा है, अड़ अड़ के पढ़दा है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया लहू अजरान, इस बंदे वास्ते अल्लाह ने 2 अजर तैयार कीते ने। आपां वेखिए अपने घर के अंदर दर अंदर दौड़ा के किन्ने लोग ने यार जेड़े कुरान पढ़े ही नहीं दे, और दुनिया के हिसाबो किताब के अंदर जनाब वही शूटर ने हो, और कई बुजुर्ग जनाब फटियां ते बह के चुगलियां गीबतां बोहतान इल्जाम तरासियां इवें जबान टर टर चलती है, लेकिन जो कुरान पढ़ना है आंदे ने की करिए जी जबान ही मोटी हो गई है, गालां दी वरी मोटी नहीं, चुगलियां दी वरी मोटी नहीं। इंसान कैसा आखरत दा रब दा डर कोई नहीं। अल्लाह ताला ने फरमाया लोगों मैं कुरान नू नसीहत भी बनाया है, अद्दीन युसर, मैं दीन नू आसान भी बनाया है, फकराउ मा तयस्सरा मिनल कुरान, मैं कुरान नू बड़ा आसान बनाया है। साडे घरां दे अंदर अल्लाह दी कसम कोई तरबियत नहीं, 9वीं 10वीं दे बच्चे पढ़ना आते हैं जिन्होंने नादरे की लैन तक नहीं पढ़नी आती। साडे बाबियां दा भी ये हाल है। और कुरान नू सोच के पढ़ो, कुरान नू समझ के पढ़ो, एदी फजीलत बड़ी है, एदी अजमत बड़ी है, एदा मुकाम बड़ा है। कल क़यामत वाले दिन आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कुरान जड़ी सिफारिश करेगा अल्लाह रब्बुल इज्जत दी रहमत इन्नी जोश के अंदर होएगी कि अल्लाह रब्बुल इज्जत दी रहमत गवारा नहीं करेगी कि मैं कुरान की सिफारिश नू रद्द करा। कुरान की सिफारिश नू अल्लाह लौटाएगा नहीं, कुरान अपनी सिफारिश मनवाएगा। हदीस के अल्फाज ने कुरान झगड़ेगा, अल्लाह जब तक इन्हू जन्नत के अंदर नहीं लेके जावांगा अल्लाह मैं इथों हिलना ही नहीं। साडे कोल दुनिया के सारे कामां दी फुरसत हैगी है। अगर मैं इत्थे ही पूछ लवां कि रमज़ान मुबारक के महीने के अंदर किन्ने किन्ने कुरान किन्ने किन्ने पढ़े ने तो की होएगा, असीं मरना नहीं दा। ये सिर्फ कुरान जनाब पैसे रखने वास्ते है कि मैं ये पैसे रखना तो मसीते वड़ के चुक ला, या जनाब अलमारियां दे विच खूबसूरत करके जनाब गलाफ के अंदर लपेट के रखने वास्ते आ, या ये बेटियां दे सिर दे उत्ते जो शादी की साया करके उन्होंने रुखसत करने वास्ते रखे असीं। कुरान जो घर के अंदर खोली है ना, कुरान दस देंदा कि मैनूं किन्नी की देर हो गई खुले नूं, उहदा वर्क दस देंदा है। जिवें नोटां ते बार बार उंगलां लगन दे नाल नोट मैले हो जाते हैं ना, जिहड़ा कुरान पढ़ींदा रहिंदा उहदे पेज दस देंदे ने कि सानूं किन्नी वारी हथ लगे है। जरा सोचिए इस कुरान ने, कुरान जो पढ़ना है कुरान ने सिफारिश करनी, तो ना पढ़ना तो कुरान ने की करना जाके। वो इस बारे च भी कहेगा कि या अल्लाह इन्हें मैनू सारी जिंदगी हाथ ही नहीं लाया, इनू पुछ, इनू अपने काम प्यारे सन। नबी अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी सी,
आका अलैहिस्सलातु वस्सलाम दा सहाबी कुरान की तिलावत कर रहा है। उसैद बिन हुदैर रज़ी अल्लाह तआला अन्हु, एक रिवायत के अंदर सूरत कहफ का जिक्र है, एक रिवायत के अंदर सूरत बकरा का जिक्र है। कहते हैं कि मेरा कोल घोड़ा बजया सी, मेरा छोटा जा बेटा सी याहिया, वो सुता पिया सी। कहते मैं जो कुरान की तिलावत शुरू करना सा घोड़ा उछलना शुरू कर देंदा सी, जो कुरान की तिलावत बंद करना सा घोड़ा खड़ा हो जाता सी। कहते मैं जल्दी नाल अपने बच्चे ने उठाया और मैं देखा एक झुरमट जा छतरी नुमा झुरमट, रोशनियां ही रोशनियां ने उहदे विच। कहते मैं वेख्या वो मेरिया नज़रों के सामने आसमान की तरफ उठ गया। नबी अलैहिस्सलातु वस्सलाम दे कोल फजर की नमाज पढ़ी, मैं सारा वाक़या सुनाया तो नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, ए उसैद बिन हुदैर रज़ी अल्लाह तआला अन्हु, अगर तू कुरान पढ़ता रहिंदा वो तो अल्लाह के फरिश्ते सन जिहड़े रब का कुरान सुनने वास्ते आए सी। अगर तू कुरान तिलावत करता रहिंदा, कुरान पढ़ता रहिंदा, कुरान की तिलावत करता रहिंदा, सूरज चढ़ आंदा सारे मदीने के लोग अल्लाह के फरिश्ते वेख लेंदे। उन्हां दे कुरान पढ़न दे नाल ते रब के फरिश्ते उतरते सन। इन्ना खलूस के नाल लोग कुरान पढ़ते सन और इन्ना तसलसल दे नाल और इन्ना ज़्यादा कुरान पढ़ते सन। आप आपदा हाल वेख लीए, किन्ने लोग ने जिन्हें एक कुरान भी नहीं पढ़िया रमज़ान मुबारक के महीने के अंदर। और नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि जिहड़ा बंदा कुरान पढ़ता है अड़ता है, कुरान पढ़ता है अड़ता है, कोशिश जारी रखता है, ट्राई अगेन, बार बार कोशिश करता है, आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया लहू अजरान, उहदे वास्ते अल्लाह ने 2 अजर तैयार किए हैं। वो परेशान ना होवे कि मैनू कुरान नहीं आंदा, वो इस बात का गम ना करे कि कुरान मैनू नहीं आता। लोगों ने मेरे नाल ने पता नहीं किन्ने किन्ने सिपारे पढ़ लेने, किन्ने किन्ने कुरान मुकम्मल कर लेने। परेशान ना होवे, जिथे अगले बंदे नू 1 अजर मिलेगा अल्लाह उहदे वास्ते 2 अजर तैयार किए ने अल्लाह ने। कितने खुशकिस्मत लोग ने। नबी अलैहिस्सलातु वस्सलाम हर रमज़ान मुबारक के अंदर जबरील नू कुरान सुनाते सन रात नू। मुहद्दिसीन ने रात का जिक्र किया है। और जिस साल आपनू पता लग गया जो इदा जा नसरुल्लाहि वल फतह, आप दी वफात हो 6 महीने कबल ये सूरत नादल हुई। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने जो रमज़ान मुबारक का महीना आया, आपने जबरील नू 2 बारी कुरान सुनाया है। ला तुहर्रिक बिही लिसानक लिताजल बिही इन्ना अलैना जमअहु कुराना। ऐ मेरे नबी जल्दी जल्दी जुबान नू हरकत ना दियो, तुहाडा काम सिर्फ पढ़ना है आहिस्ता आहिस्ता, साडा काम तुहाडे दिल के अंदर उतार देना और महफूज कर देना। नबी दे दिल च कुरान महफूज सी, नबी फिर भी अपनी मंजिल कढ़दा सी। आका अलैहिस्सलातु वस्सलाम फिर भी कुरान पढ़ते सन। और जिन्ना मेरे मुस्तफा ने कुरान पढ़िया दुनिया के अंदर किसी बंदे ने पढ़िया ही कोई नहीं। आपां ते सिर्फ नेकियां का महीना सिर्फ रमज़ान मुबारक का ही समझिया है ना, बस इत्थे ही रब सुनता, बाकी अगे पिछे तो अल्लाह 11 महीने सुता रहिंदा है। नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जिहड़ा इंसान अटक अटक के कुरान पढ़दा ना, अल्लाह रब्बुल इज्जत ने उसका दर्जा रखा है, उसदे वास्ते 2 अजर ने, 2 अजर उसदे वास्ते। और रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम की अगली हदीस अबू बसरा गफारी रज़ी अल्लाह तआला अन्हु बयान करते हैं, कायनात दे सरदार पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, इन्ना हादी सलाती उरिदत अला मन काना क़ब्लुकुम फज़य्यऊहा फमन हाफ़ज़ अलैहा काना लहू अजरुहु मर्रतैन वला सलातु बाद हत्ता यतलु अश-शाहिद वश-शाहिदुन नजम। कायनात दे सरदार पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि पहलियां लोगां ते नमाज़े असर नू पेश किया गया, उन्हां नमाज़े असर नू ज़ाया कर छड़िया। ओ खबरदार, नमाज़े असर दी जिहड़ा बंदा पाबंदी करदा है, नमाज़े असर नू पाबंदी दे नाल अदा करदा है, मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया ओहदे वास्ते अल्लाह ने 2 अजर तैयार कर छड़े ने। नमाज़े असर का जिक्र बतौर खास कुरान के अंदर है और नमाज़े फजर का जिक्र बतौर खास कुरान के अंदर है। इसकी वजह की है,
عبدالرحمان کیلانی رحمہullah تفسیرُل قرآن دے اندر نقل کرتے ہیں یہ وجہ ہے کہ نبی علیہ الصلوۃ والسلام جدو معراج تے گئے سے نا، معراج تو پہلوں بھی یہ دو نمازاں پڑھیاں جانیاں سن، فجر اور عصر۔ اس واسطے انہاں دوواں دا ذکر اللہ نے قرآن چ بطور خاص کیتا ہے، والعصر ان الانسان لفی خسر والفجر ولیال عشر والشفع والوتر۔ اوتھے اللہ نے فجر دی قسم کھادی، ایتھے اللہ نے عصر دی قسم کھادی۔ اور کتنے لوگ نے جڑے عصر دی نماز نہیں پڑھتے؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا عصر دی نماز دی حفاظت کرتا ہے، حافظوا علی الصلاوات، لوگو نمازاں دی حفاظت کرو، اسپیشلی درمیانی نماز دی۔ یہ دو نمازاں دا اللہ نے ذکر قرآن مجید اندر کیتا بطور خاص، محدثین نقل کرتے ہیں یہ دی وجہ کی ہے کہ دو نمازاں دے اوقات بڑے مشکل نے۔ فجر دا وقت بھی بڑا مشکل ہے، نیندروں اٹھنا بڑا اوکھا ہے، تے عصر دا وقت بندے دے کماں دا عروج ہوندا ہے۔ ہر انسان دے کام دا عروج، اور انسان کہندا ہے کہ جناب میرا کام نہ رہ جائے، ہن جناب میں کتے جناب ڈیوٹی کرنے والا پیچھے نو جا رہا ہے، کتے جناب مربیاں والا زمیناں والا اپنے جناب فصل دا اہتمام کر رہا ہے اور اختتام کر رہا ہے، پیچھے نو آن دا کام نو سمیٹ رہا ہے اور انہوں وقت نہیں ملتا۔ محدثین نقل کرتے ہیں دو اوقات، اے وقت ایسا وقت ہے فجر دا اور عصر دا نماز پڑھنی بڑی مشکل ہے۔ جنہ انہاں دو وقتاں دے اندر نماز پڑھ لی نا، تین نمازاں بھی رولا پڑھ لے گا بندہ۔ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی ذات واسطے کسی دے کولو بدلہ نہیں لیا آج تک، سنیا ہوئے۔ اسلام دے اندر کوئی ایسی کتاب نہیں، دنیا دے اتے کوئی ایسی کتاب نہیں جن دے اندر لکھیا ہوئے کہ نبی علیہ الصلوۃ والسلام نے اپنی ذات واسطے کسی کولو بدلہ لیا ہوئے یا آپ نے کسی واسطے بد دعا کیتی ہوئے، نہیں کیتی۔ جدو آپ نو دلی ٹھیس پہنچی ہے نا دین دے بارے، ادو آپ نے بد دعا کی تھی، اور نبی دی بد دعا بڑا معنی رکھ دی ہے کہ نبی نے بد دعا کی تھی تو کیوں کی تھی، یہ وجہ کی ہے۔ کائنات سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم غزوہ احزاب ہوئی، خندق ہوئی، آقا علیہ الصلوۃ والسلام دی عصر دی نماز فوت ہو گئی، نبی علیہ الصلوۃ والسلام صحابہ دے نال موجود نے، آقا علیہ الصلوۃ والسلام خندق کھڑ دے رہے اور دیگر معاملات دے اندر میرے مصطفیٰ دی عصر دی نماز ضائع ہو گئی، تے آقا علیہ الصلوۃ والسلام نے کافراں واسطے بد دعا کیتی، اللہ انہاں دے گھراں نوں بھی اگ نال بھر دے، اللہ انہاں دیاں قبراں نوں بھی اگ دے نال بھر دے، اللہ جنہاں نے مینوں مشغول کیتی رکھیا تے محمد کریم دی عصر دی نماز فوت ہو گئی۔ جنگ دے وچ سی اللہ دے نبی، مجبوری بھی سی، اپنے رنگی مجبوری نہیں کہ گویا لگیا ہے، اپنے رنگی مجبوری نہیں میں جناب مجھاں چونا پیا سا، اپنی رنگی مجبوری نہیں میں پانی لایا سی، اپنے رنگی مجبوری نہیں کہ میرے آلوਆਂ دی گڈی لوڈ ہوندی پئی سی، اے مجبوریاں نہیں، او مجبوری سی میدان قتال سی، آقا علیہ الصلوۃ والسلام خندق کھڑتے پے سی کافراں دے مقابلے دے اندر، مدینہ طیبہ دے باہر جناب کتے کافر حملہ نہ کر دین، مجبوری بھی سی، شرعی عذر بھی سی، لیکن آقا علیہ الصلوۃ والسلام نو اینا خدشہ، آقا علیہ الصلوۃ والسلام نے بد دعا کر چھڑی، اللہ انہاں دی قبراں نو بھی اگ دے نال بھر دے، اللہ انہاں دے گھراں نو بھی اگ دے نال بھر دے، اللہ جنہاں میری نماز عصر نو ضائع کر دیتا ہے۔ یہ اپنی رہ جائے تو کوئی پرواہ ہی نہ، آپ نے چلو آپ بعد جا کے جماعت کرا لیں گے۔ اور میرے بھائی ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا، نماز اللہ نے مقررہ وقت فرض کیتی ہے تو پاویں لاکھ جماعتاں بعد کرا لے، جی 27 درجے 25 درجے افضل جماعت دا وقت سی وہ گزر چکے ہے تو اس جماعت دے ادر نو کدی نہیں پہنچ سکتا۔ مذاق نہ بنا شریعت نو کہ میری جناب مجبوری سی، مجبوری کنوں کیا جاتا ہے، عذر کنوں کیا جاتا ہے؟ بندہ مسافر واسطے عذر ہے، بھوک لگی او عذر ہے، بندے نو جاگ نہیں آئی او عذر ہے، بندہ بھول گیا او عذر ہے، انسان تے غسل واجب ہے او عذر ہے، انسان نو جناب قضاء حاجت دی طلب ہے او انسان دا عذر ہے، باقی انسان دا کوئی عذر نہیں، یہ صرف بہانے نے ٹرکان دے اگلے بندے نو۔
اس واسطے میرے بھائی بچ انہاں چیزاں تو۔ شیطان جڑا نا شیطان، نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جتھوں تک انسان دا خون ہے نا، جتھے جسم دے اندر جتھوں تک خون نو رسائی ہے نا، اتھوں تک شیطان دی رسائی ہے۔ کی خیال جڑا وچ وڑ گیا کچھ نہیں کردا ہونا، جڑا اندر چلا گیا ہے ذرے ذرے دے اندر خون دے جناب قطرے قطرے دے اندر پھردا پیا انسان دے، کچھ نہیں کردا، آرام نال بیٹھا ہوئے گا۔ کتے ریاکاری پیدا کرتا ہے، کتے غرور پیدا کرتا ہے، کتے تکبر پیدا کرتا ہے، کتے گھمنڈ پیدا کرتا ہے، کتے جناب تقوی دا غرور پیدا کرتا ہے، کتے جناب اپنے بڑے ہون دا غرور پیدا کرتا ہے، کتے جناب علمی شخصیت تے وار کرتا ہے، کتے تقوی والی شخصیت تے وار کرتا ہے، کہ میں کسے طریقے دے نال انہیں جناب جدوں انسان انہیں تے اللہ دی توفیق نال غالب آ جائے نا، نیکی تے کرن دیندا ہے لیکن اس نیکی نو پھر ضائع کرواندا ہے۔ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی اگلی حدیث آپ نے فرمایا کہ جڑا انسان صلہ رحمی کرتا ہے نا، صلہ رحمی اپنے جڑا صلہ رحمی کرتا ہے نا اپنے تے، انہوں واسطے بھی اللہ نے 2 اجر تیار کیتے ہیں۔ جڑا اپنے لوگوں نال حسن سلوک کرتا ہے، اپنے رشتہ داراں نال قرابت دے جڑے رشتہ دار نے، قریبی رشتہ دار نے، انہاں دے نال حسن سلوک کرتا ہے، انہاں تے صدقہ کرتا ہے، انہاں تے خرچ کرتا ہے، آپ نے فرمایا اللہ نے اون دے واسطے بھی 2 اجر تیار کیتا ہے۔ اللہ کنا غفور الرحیم۔ مسجد نبی کچی سی، کچی اور کھجوراں دے پتیاں دی چھت سی، نبی علیہ الصلوۃ والسلام جدوں سجدہ کرتے سن نا، بارش آندی سی تے پیشانی آپ دی جناب پانی دے نال کچڑ دے نال لت پت ہو جاندی سی، اور نبی علیہ الصلوۃ والسلام تے جدوں آیت مبارکہ نازل ہوئی نا، لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون، کہ اللہ رب العزت ہرگز تہاڈی وہ نیکی قبول نہیں کردا جب تک تسی اپنی جان دے نالوں زیادہ جڑی سب تو زیادہ پیاری چیز ہے نا اللہ دے رستے خرچ نہ کرو۔ ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ نسے نسی آئے آن کے کہندے نے اللہ دے نبی جڑا مسجد نبی دے سامنے میرا کھجوراں دا باغ ہے نا، میں سارا دا سارا اللہ دے رستے خرچ کرتا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کیا تیرے رشتہ دار ہے نے؟ ذرا سوچئے اتنے ذرا رکیے آپ اور سوچئے، آپ سجے کھبے خرچ کرنے ہاں، رشتہ داراں دی آپ پرواہ ہی نہیں ہوندی اللہ دی قسم۔ ایک بھائی ایک انسان خود جڑا ہے 2-2 4-4 لاکھ روپیہ مہینے کا کماندا لیکن بھرا کرائے تے بیٹھا ہے، اور انسان خود گوشت نال کھانا کھاندا ہے لیکن بھرا دے گھر سبزی بھی نہیں پکدی۔ ایک بہن ایس کرتی ہے لیکن دوسری بہن بیچاری وہ ہر وقت منگن تے رہندی ہے، برتن مانج کے محنت مزدوریاں کر کے جناب وہ اپنا پیٹ پال دی، اپنے بچیاں دا پیٹ پال دیے، لیکن کدی سانو خیال آیا ہے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ تیرے رشتہ دار ہے نے؟ ہاں اللہ دے نبی میرے کزن ہے نے، چچا داد بھی نے، مامو داد نے۔ آپ نے فرمایا انہاں تے خرچ کر دے، انہاں تے خرچ کر۔ کیوں؟ نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے جڑا قرابت داراں تے خرچ کردا نا، قرابت داراں تے، اون دے واسطے اللہ نے 2 اجر رکھیا ہے۔ اپنے رشتہ داراں والے ویکھیا کرو، سب تو پہلے حق جڑا ہے نا وہ غربا مساکین دے وچوں بندے دے رشتہ داراں دا جے۔ سجے کھبے جان تو پہلوں، یاراں بیلیاں نو دین تو پہلوں، یارانے پالن تو پہلوں اپنے رشتہ داراں نو ویکھو کہ میری بہن تا نہیں بیٹھی، میرا بھائی تا نہیں بیٹھا، میرا کوئی قدم تا نہیں بیٹھا، میرا کوئی رشتہ دار عزیز و اقارب، حتیٰ کہ حضرت زینب رضی اللہ تعالی عنہ نبی علیہ الصلوۃ والسلام دے کولوں مسئلہ پوچھن واسطے آئیاں سی، اور صحابی رسول نو کہا کہ اللہ دے نبی دے کولوں مسئلہ پوچھو، مینوں اللہ رب العزت نے مال دیتا ہے، میں اپنے بچیاں تے اور اپنے خامد تے خرچ کراں، مینوں اللہ اجر دے گا۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا خامد تے خرچ کریں گی، یتیم بچیاں تے خرچ کریں گی، اللہ 2 اجر دے گا۔ اس واسطے میرے بھائیو اپنے رشتہ داراں نو ویکھیے، عزیز و اقارب نو ویکھو، انسان دے مال دا او دے تے زیادہ حق ہے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کوئی رشتہ دار کسی رشتہ دار کو چل کے آئے نا منگن واسطے کہ مینوں فلاں چیز دی ضرورت ہے، فلاں چیز دی ضرورت ہے، آپ نے فرمایا وہ بندہ نہیں دیندا، اگوں تکبر کردا ہے، غرور کردا ہے، گھمنڈ کردا ہے، یہ غرور ہی ہے نا اگلے بندے نوں نہ دینا، یہ بھی تکبر ہی ہے۔ حالانکہ دیتا تے اللہ نے اون دے دتے تو ہی دینا ہے نا، کیڑا اپنا ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ نہیں دیندا، کل قیامت کا دن ہوئے گا
ایک سپ نکلے گا, سپ جڑا انہوں ڈنگ مارے گا, اللہ انہوں دا توق بنا کے اس بندے دے گل چ پاوے گا جنہیں دنیا دے اندر بخیلی کی اپنے رشتہ دار تے خرچ نہ کیتا. اس واسطے میرے بھائیوں یہ معاملات نے, یہ کچھ باتاں سن, یہ کچھ اعمال ایسے سن جنہ دے کرن دی وجہ تو نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ تعالیٰ نے انہاں بندیاں واسطے دوہرا اجر تیار کیتا ہے, یہ سانوں بھی مستحق بننا چاہیے ہے. اللہ دی حضور دعا ہے جو سنیا سنایا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمد للہ رب العالمین.